حسین آدھر غور نال ویکھ تیاری بھرا دی رو کے پیا دی جی میں آپ دے ہو کرے سی او جنہاں دے تے اوکھی بڑے تلمہ تلے روندے ہو سید آدھے انو آگ شیر تو خود لہا دے وے مرحبا مرحبا بھاوے کمرے بنی ہاشمانہ بی بی آدھی غازی خود لہا ماتمی نال گالے عباس خود لہا کد ہون جاواں حسین آدھے نے ناک زرہ بھی لہاوے جہندے مذہب ماتم جائے دے غازی زرہ لہائیے ہون جاواں حسین آدھے نے سنو آک ڈھال بھی میں دے اور میں پردہ نہیں پا سکتا زینب دے وال کھلے جدا حسین کانڈ کر کے آکے غازی نو آکھ تلوار ہوئی دے بین بھرا دے قدمت ہاتھ لا کیا دے اینا ساڑا اکبر نہیں ماریا مولا اینا ساڑا قاسم نہیں ماریا سیدہ دے غازیہ تلوار بھی لائے ڈھال بھی لائے سیر تے ماتم نہ پرسا پڑے آئے سیدہ دے جا جتنے دے لینی بندے مار پر یاد رکھی بدلے تیریاں بھائنہ مدارہ دے انشاءاللہ بہن دے سارے بھرائی مان آلے ہوندے لیکن ایک بھرا ہوندہ جس تے بہنن ڈھیر مان ہوندہ جس تے ڈھیر حیاء ہوندہ میں دعا منگدہ میریاں دھیاں بہنہ ماما انشاءاللہ او نہ روے جدہ او روے نا بات پورا ویڑا روندہ بات ویڑے دے نوکر ہی روندے ابا جو بہنن دے سامنے کھلوتے نا تے با دی اکھا نا ان کوئی بدلہ ان سامنے دے غازی دیاں اکھاں میں ہنیوں ڈٹھنا تے بی بی آلی اکھاں تے ہاتھ را کے پئی آدھی توں جو رونے میں پیو دیاں نوہاں کدے لے جا مرحبا مرحبا میں صدقے ہوا غازی ہاتھ بن کے پیادر رومن دی وجہ بھی تا پوچھوا بی بی آدھی 10 عباس تے باس پیادر اللہ دے جہانے کوئی جرنیل وکھا جیڑا طاقت رکھ دو ہوئے تا نہ لڑیا ہوئے اے جملے میں پڑھتا رہنا غضنفر عباس گوندل دی یاد ہے اس گھر دا بھی بڑا جوڑ آئی پیار آئی میرا بھی بڑا نقصان آئی غضنفر عباس گوندل دی موت چلو اس دی جائے اس دا سنگت ہے جڑی توڑ پہ چڑھے نے اللہ توڑ دی کرے میں ایک وین ہوں دی یاد دا کرداں روے ہو جندہ کئی نقصان ہوئے رو رو کے پیادن کوئی جرنیل وکھا جڑا طاقت رکھ دو ہوئے تا نہ لڑے ہوئے کھلے زینب دیوال بی بی آدھی غازی بھرا ہے گجر نیلا اندی انگل نال سورج چڑھدا بھی ہاں واہ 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 بی بی آدھی ہے گجر نیلا اندے اشارے نال سورج لاندہ بھی ہاں اندے بوئے تے آگ لگ گئی ہو نہ لڑیا مسلمان اندی زوجن مرین دے رہے ہو نہ لڑیا جن اجے سمجھ نہیں آئی رہنا پیا دیا اندے سامنے محسن مری گیا ہونا لڑیا غازی آدھے کونا بی بی رو گیا دیئے تیرا بابا علیہ ازادارو غازی دا گھوڑا میدان چایا 3 میل فوجہ بچھا ہٹیاں ہر کوئی پیادے سفینہ لغازی عمر ابن سعد آدھے حملہ کروا دے نسا نہیں لڑنا 9 لاکھائی یا 10 لاکھائی 3 میل فوجاں پچھا ہٹیاں بندیاں نے گھوڑے پچھا کرنے شروع کر دیتے غازی دا جلال غازی فرات الٹر دیا ان فوجاں بھج دیاں گئیاں کوئی نہیں لڑیا صاحب مقتل لکھ دین غازی پانی تے لتھین مشک بھریے عباس غازی دا گھوڑا پانی اچ داخل ہویا کہ میں برداشت کرے سو گھوڑے چارے پیر پانی اچ مارے پانی اٹھی ہے تے غازی دے امامے تے ڈھٹھے غازی آدن کے بن گئی اللہ گھوڑے نے زبان عطا کی لیے آدھے غازی پچھوے فوجاں دے بدل چڑھ گئے او متا پانی خیمے نہ جاوے سکینہ تیرا ماما یاد آنا جڑی آدھی آئی میرا بھرا پہ امرد ہے شاءاللہ جلانا برداشت کر لو جدہ میں آقا حسن علم دی برآمدگی ہوئے زندگی دا کوئی پتہ نہیں ہے ہو سکتے میری یا تیری آخری مجلس ہوئے دامین ہو روسی جڑا اسی متا قبر یاد آوے غازی دا لانا میری ہائے نہ نکلی اوے جوانوں میرے شیعہ سنی بھراواں غازی مشک لے کے گھوڑے تے چڑھیے ہن منظر میری حل وکھائے جنہ گھراں تائی ماتم کرنے ہر کوئی پیوے دے عمر ابن سعد دے جاگیراں دے ساں رقبے دے ساں غازی نو لاؤ
5000 فوج سجے پاسوں چڑھیے غازی اڈے پیاوے دے جتھا ٹبے تے حسین کھلوتائی غازی گھوڑا ٹرین دن حسین آلوے دن ہاتھ بان کے آدھے اجے بھی آنکھیں تیرے اکبر دا بدلہ لوا تیرا کو لوہے دا جگر دا نہیں 5000 فوج غازی تے وسیعے اوے جوانو تیر لگ دینا دے اجے بھی اجازت دے اوے جوانو حسین کانڈ کیتی ہے فوجہ نے مارنا شروع کیتا اوے جوانو زینب چادر لہا کے آدھیے میں کوئی نہیں ضامنہ میں کوئی نہیں ماتام میں کوئی نہیں ضامنہ کوڑے پردیاں دیا او میرا لہجہ زہرا مرحبا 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 نوکرہ آج میں لانا پڑھنے سرکار عباد با مختار شاہ جی اجازت دیو آج لانا پڑھنے سرکار عباس دا جی لکھ میری آنکھاں ہے ہمت جوانوں پڑھا جو غازی کی میں لایا نے کئی تیر غازی دے ہانچ لگین اپنے تیر بھی چھکدا پی ہے رو کیا دے اجازت دے تیرے پتران دا بدلہ لوا اوے جوانوں اجے گل پیون دیا ایک ظالم بار کی تے غازی دا بازو کلا رو رو کے آدھے ہون اللہ دے حوالے یا زہرا یا زہرا جلانا پڑھنے غازی دا ایک ظالم نے وار کیتا غازی دا کھبا بازو کلم ہویا اوے جوانو ہور ملے کے تیر ماریا جیڑا غازی دی آنکھیں لگا تیر دا لگنا جوانو غازی زین تے چکی ہے لیا قرآن میں ہاتھ رکھ دینا انہوں غازی چکی ہے کمینے دے ہاتھے چوزنی گورزے جیڑا گورد نو چکر دین داندے ان مردیو تا مار جاؤ دعا تھانار غازی دے سیرے چھ گورد ماریا گورد لگنا غازی تو زین چھوٹ گئی ہے شمار کمینہ 9 لاکھ نچنا ودے لیا علم میرے مولا دا 9 لاکھ ناچ ناچ کیا دے ہون لٹنیے چادر ہون لٹنیے چادر آئیو زینب دی ہو جیڑی رہ گئی ہے تنہائے ہاتھ کون رکے سی سر تے ماتم دا پرسا اوے جوانو انہوں عباس دا لانا ہا سکینہ بابے دے کول آئیے نکے نکے آت بن کے آدھیے میں معاف چاکار مانگ بیٹھیاں پانی اے تسیاں دا سردار میری پیاس نے تیری آئیو کمر تروڑی ہے دل وچ درا ہزارے لیا اللہ میرے مولا دا ایک ویری سارے ویکھو دیرو رو کے آدھی آئی جے جیندہ ہے تاں واپس ساڑھ چا اور ساڑھے معاشقینو ایک وارے رو کے آدھی حسانہ پانی دا آنکھوں تبین پڑا غریب دا تم ویر دی ماس شبیر آکھے تیری موت نے کمر نیوا چھو تم ویر دی ماس شبیر کہ تیری موت نے کمر نیوا چھوڑ تینوں لاندہ ویک کے گھوڑے تو مستورا خاک روا چھوڑ تینوں لاندہ سر تے ماتم دا پرسا جڑے ویلے حسین چھڑے آئے زینب نے کیڑا کم کیتا ہے روے زینب اپنا کھول کے سر آنکھیں چنویر ان میڈا فکر نہ کر تو جھن جھن پونے خاک ہوتے میں وطن دی تانگ لہا چھوڑ